اے صاحب اقتدار، کرم دیکھ رہا ہوں، کعبے میں تو میں اب بھی صنم دیکھ رہا ہوں۔ کم ظرف نگاہ تیری یزیدوں کے چمن پر، میں سینۂ قرآں کے زخم دیکھ رہا ہوں۔ اور خود جائز ہے خدا پہ سخاوت حسین کی، کتنی عظیم تر ہے یہ دولت حسین کی۔ کعبے کے گرد جیسے ہجوم حجاج ہے، تیروں نے ایسے کی تھی زیارت حسین کی۔ اسلام دے وجود دی جوانی حسین ہے، وحدت دے سمندر دی روانی حسین ہے۔ انسان کجا، رب دی وی اکھ سک نہیں سکدی، پر درد بے مثال کہانی حسین ہے۔ امام عالی مقام دا بازار شام دے وچ نوک نیزہ تے قرآن پڑھن دی لے۔ کہ نیزے تے پڑھیندا کجھ انج دا قرآن ہے، غازی دی ہے للکار یا اکبر دی اذان ہے۔ ملائک سنن کھول کے عرشاں دے دریچے، اج فرش تے گونجی ہے یزداں دی زبان ہے۔ دنیا بھلا نہیں سکدی غازی تیندی وفا کوں، جنگ دی دیو اجازت پچھدا رہیا اے بھرا کوں۔ بھینیں دا مان غازی، غیرت دی شان غازی، میرا ایمان غازی، رب دی پہچان غازی۔ غازی بچا لیا ہے مولا تیری ثنا نوں، جنگ دی دیو اجازت پچھدا رہیا اے بھرا کوں۔ اک جی میں نوحہ سنا رہیا جی۔ جس وقت کربلا دی جنگ ہو رہی ہے، اس وقت آسمان تے کی ماحول ہے، یعنی عرش تے کی ماحول ہے اور فرش تے کی ماحول ہے۔ عرش تے کی ہے کہ عرش خدا وی درد توں رووے ڈلا ڈلا کے۔ عرش خدا وی درد توں رووے ڈلا ڈلا کے۔ زمین دا منظر کہ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ تے خود جنگ دے وچ محمد اکبر دے روپ وچ آ، اسلام کس رہیا ہائی برچھی دا پھل سجا کے۔ تے عباس دی وفا دا ہے امتحان انج دا، بن بازواں دے ولیا اوکھا علم اٹھا کے۔ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ تے بازار وچ بھرا نال سر ننگے بھینیں ہوون، غیرت دا خون لڑھدا اے پلکاں ہٹا ہٹا کے۔ تے اصغر دا پانی منگنا شبیر دے دلاسے، اصغر دا پانی منگنا شبیر دے دلاسے، ہتھاں تے موت آ گئی، مر گئی نہ موت آ کے۔ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ تے دربار بے کسی وچ تیراں دی بھیڑ سجدہ دشوار کر گئی ہا، الحمد پڑھ رہیا ہائی شبیر سر جھکا کے۔ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ تے دربار بے کسی وچ زینب دا خطبہ پڑھنا، کوفہ وی کم گیا ہائی علی دا لہجہ پا کے۔ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ تے محشر نوں رب اکھیسی، او ہے بہشت عابد۔ محشر نوں رب اکھیسی، او ہے بہشت عابد، سینے تے داغ ماتم جاؤ وکھا وکھا کے۔ خوش ہائی نبی دی امت خیمے جلا جلا کے۔ عرش خدا وی درد توں رووے ڈلا ڈلا کے۔ جیہڑی میں نظم سنا رہیا، اس دا عنوان ہے تخلیق کائنات۔ اس توں پہلے محبوب کبریا دی شان اقدس وچ۔ میرے آقا دی کیا ہستی، توں ذات کبریا توں پچھ، یا کن دی ابتدا توں پچھ، یا دم دی انتہا توں پچھ۔ تخلیق کائنات دی کہ خداوند جدی توں ہا مخفی خزانہ، انس و نثاری توں بالکل بیگانہ۔ مٹھی جئی اچانک تڑف جوش دتا، محمد بناواں ایہو عزم کیتا۔ خدا دے تخیل نوں آیا جنون اے، فرمایا یکدم کن فیکون اے۔ اقرار روحاں دا قالوا بلیٰ ہے، سبھی مل کے پرجوش کیتی صدا اے۔ محمد دے کارن چا دنیا بنائی تے کائنات تے اپنی قدرت وکھائی۔ کدئیں چن دی لو اے، کدئیں شمس چمکے، فلک دے گلستان تے تارے جھمکے۔ کدئیں رات دن ہے، کدئیں صبح و شام اے، کدئیں موسماں دا حضوری نظام اے۔ پہاڑاں نوں اپنی جگہ تے ٹھہرایا، طوفاناں نوں صحرا دا حاکم بنایا۔ امبر توں بدلے چھم چھم اتردن، پربت خدا ول اشارے پئے کردن۔ سمندر نوں خود وچ روانی چا بخشی، لہراں نوں من دی نشانی چا بخشی۔ ساحل نوں بے حد حیرانی چا بخشی، خضر نوں سدا دی جوانی چا بخشی۔ قطاراں دے وچ ایڈے سوہندے شجر ہن، جویں باجماعت نمازی بشر ہن۔ صحن چمن دی معطر فضا اے، چمبا چمیلی کدئیں موتیا اے، گیندا تے نرگس کنول ماروا اے، ہر اک پھل دی خوشبو توں خوشبو جدا اے۔ جنت دے باغات مومن دی خاطر، کوثر جئے انعامات مومن دی خاطر، حوراں دی سوغات مومن دی خاطر، ملائکاں دی خدمات مومن دی خاطر۔ بڑا کاریگر ہاں چا ہر نوں ڈسایا، چواں دا مرقع چا آدم بنایا۔ ایڈا خاک نوں مولا رتبہ دیوایا، ملائکاں توں آدم نوں سجدہ کرایا۔ گندم دا دانہ جے آدم نہ چکھدا، کدی پیر جنت چوں باہر نہ رکھدا۔ توبہ نہ کردا، توبہ راہندی پچھدی، خدا دی قسم ساتھوں جنت نہ کھسدی۔ پیغمبراں دی تبلیغ، مولا دی توحید، باطن دے ذہناں دے سمجھن توں بعید۔ خدا دے خلیلاں نوں ڈر نہیں چکھاندا، اسمیل رکھنا بھرم اوہدے ناں دا۔ فرعون نمرود بنے بندے راہسن، کئی عیسیٰ اسلام تے تندے راہسن۔ یعقوب سہہ گیا صدمہ جدائی اے، پتر دے غم وچ ختم تھئی بینائی اے۔ یوسف حسن دے کمالاں دا پیکر، شاعر دے سوہنے خیالاں دا پیکر۔ اٹی نال وکیا وا قدرت ربانی، خودی سوہنی صورت دی رب نوں نہ بھانی۔ زلیخا دے جذبے کئی روپ دھارے، یوسف نہ ملیا بڑے کیتے چارے۔ ضعیفی زلیخا نوں ہک تاں مکا گئی، اتوں جذب الفت نوں طغیانی آ گئی۔ تاں زلیخا صدق دی جو بیڑی تے ٹھل پئی، گھر بیٹھیاں دور دی نیڑے مل پئی۔ تاں خدا جاندا اس نظر دا قصور اے، ہووے عشق صادق نہیں کعبہ دور اے۔ موسیٰ کوہ طور تے رب نوں ملیا، نوح لے کے بیڑی طوفاناں اچ ٹھلیا۔ لقمان حکمت دا صاحب سدایا، مگر موت دا رب نہ نسخہ وکھایا۔ نبی، اولیاء، غوث، قطب و قلندر، کدئیں ماں دے منگتے، کدئیں ہن سکندر۔ جداں ساری کائنات تخلیق تھی گئی، حسرت خدا دی خوشی وچ رنگی گئی۔ اللہ فرمائندا ہے کہ محمد دے پاروں میں سب کجھ بنایا، ایندے پاروں ہووے خدایا خدایا۔ تاں محمد علی نوں محمد بنا کے، بانہہ نپ کے منبر تے ہر نوں ڈسا کے، میں شاہر علم دا علی میرا در ہے، میں چشم بصیرت تے میری نظر ہے۔ علی وچوں حسنین آقا علی اے، سچی پچھو لوگو علی دا علی اے۔ نی ماضی دا غازی، وفا دا پیمبر، جرأت شجاعت دا فرشاں تے عنبر۔ زینب نہ ہوندی، ردا اج نہ ہوندی، جے غازی نہ ہوندا، وفا اج نہ ہوندی۔ غازی نوں ہک وار ازمائیندا اللہ، وکھا دیندا غیرت دا عرش معلیٰ۔ نہ مسجد کلیسا، نہ گرجا، نہ مندر، سارے راز انسان دی ہستی دے اندر۔ تائیں کیتی مولا اے دنیا آباد اے، جو سمجھایا جاوے حقوق العباد اے۔ تے جنت دا عابد تاں ملسی کنارا، سہارا بنو جیندا کوئی نہیں سہارا۔ میرے بڑے محسن دوست، بڑے پیارے انسان پروفیسر ارشد گوہر صاحب، جیہڑے ساڈے چنیوٹ کالج دے وائس پرنسپل وی ہن، انہاں دی غزل مینوں بڑی پسند ہے۔ میرا دل آہدا پیا کہ اوہ وی سناواں تہانوں۔ ہومتا ہے درد کیوں کر بے حسوں کے شہر میں؟ ہومتا ہے درد کیوں کر بے حسوں کے شہر میں؟ دل کی دھڑکن کوئی سنتا ظالموں کے شہر میں۔ اور یہ عجب تفریق ہے اس دور میں تشنہ لبو، یہ عجب تفریق ہے اس دور میں تشنہ لبو، کھیتیاں بارش کو ترسیں بادلوں کے شہر میں۔ میں نے اس سرحد سے آگے کارواں دیکھا نہیں، میں نے اس سرحد سے آگے کارواں دیکھا نہیں، رہبروں کی دوستی ہے رہزنوں کے شہر میں۔ اور آج پھر انصاف کے چہرے پہ ایک دھبا لگا، آج پھر انصاف کے چہرے پہ ایک دھبا لگا، آج کس نے خودکشی کی منصفوں کے شہر میں؟ آج کس نے خودکشی کی منصفوں کے شہر میں؟ یہ خسارے کی تجارت کس نے سکھلائی تمہیں؟ یہ خسارے کی تجارت کس نے سکھلائی تمہیں؟ لوگ گوہر بیچتے ہیں پتھروں کے شہر میں۔ یہ خسارے کی تجارت کس نے سکھلائی تمہیں؟ لوگ گوہر بیچتے ہیں پتھروں کے شہر میں۔ دل کی دھڑکن کوئی سنتا ظالموں کے شہر میں۔ ہک ساڈے دوست چنیوٹ دے فراز صاحب ہن، انہاں دا ہک شعر ہے کہ نفرتوں کا زہر میرے جسم میں یوں بھر گیا، نفرتوں کا زہر میرے جسم میں یوں بھر گیا، سانپ نے کاٹا مجھے اور کاٹتے ہی مر گیا۔ اور قتل کا الزام بھی جس پر لگا سکتے نہیں، قتل کا الزام بھی جس پر لگا سکتے نہیں، مرنے والا ایک ایسا نام لے کر مر گیا۔ قتل کا الزام بھی جس پر لگا سکتے نہیں، مرنے والا ایک ایسا نام لے کر مر گیا۔ حیرات جعفری صاحب مرحوم، ساڈے چنیوٹ دے بزرگ شاعر، بہت پیارے انسان، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس جگہ دیوے۔ انہاں دی غزل دے چند شعر مینوں یاد ہن۔ پریشاں ہوں، میرے دل کی پشیمانی نہیں جاتی۔ پریشاں ہوں، میرے دل کی پشیمانی نہیں جاتی۔ شریفوں کی یہاں حق بات بھی مانی نہیں جاتی۔ شریفوں کی یہاں حق بات بھی مانی نہیں جاتی۔ فرماندن کہ نہ جانے مصلحت کیا تھی مجھے دنیا میں لانے کی، نہ جانے مصلحت کیا تھی مجھے دنیا میں لانے کی، مسلسل میرے گھر سے غم کی مہمانی نہیں جاتی۔ اور آہدن کہ شریفوں کو گرا دیتے تو ہیں حالات منصب سے، شریفوں کو گرا دیتے تو ہیں حالات منصب سے، فقیری میں بھی لیکن خوئے سلطانی نہیں جاتی۔ اور ستم ہے یا کرم ہے، یہ فیصلہ ہے اہل غیرت پر۔ ستم ہے یا کرم ہے، یہ فیصلہ ہے اہل غیرت پر، کہ پردہ ہے مگر پردے میں عریانی نہیں جاتی۔ شعر اے کہ چمن کے رہنے والوں سے تو میں صحرا نشیں اچھا، چمن کے رہنے والوں سے تو میں صحرا نشیں اچھا، بہار آ کر چلی جاتی ہے، ویرانی نہیں جاتی۔ آہدن کہ ایک جیسا نہیں رہتا، ایک جیسا وقت سنتے تھے، نہیں رہتا ایک جیسا وقت سنتے تھے، میں وہ حیراں ہوں جس حیراں کی حیرانی نہیں جاتی۔ میں وہ حیراں ہوں جس حیراں کی حیرانی نہیں جاتی۔ شریفوں کی یہاں حق بات بھی مانی نہیں جاتی۔ تہاڈی فرمائش دے مطابق اک نظم جس دا عنوان اے کرنسی نوٹ۔ تخیل دی دنیا دے وچ جا رہیا ساں، تخیل دی دنیا دے وچ جا رہیا ساں، سوچاں تے ماضی نوں لہرا رہیا ساں۔ میرا ذہن دنیا دی ہر گل تے رکیا، کدئیں ویکھ ہسیا، کدئیں خون سکیا۔ کدئیں سنیا شہنائیاں دا آوازہ، کدئیں ڈٹھا ماتم تے اٹھدا جنازہ۔ کدئیں دھیاں اجڑے سہاگاں نوں روون، کدئیں ماواں اپنی اولاداں نوں روون۔ اسے کشمکش وچ سچیندا پیا ہم تے حسرت ہجر تے سڑیندا پیا ہم۔ میں ڈٹھا جوان اک بڑا رعب والا، او صورت دا ادنیٰ تے سیرت دا اعلیٰ۔ بظاہر میکوں کاغذی مرد ڈسے، کسے اچھے گھر دا میکوں فرد ڈسے۔ میں پچھیا سڈیندا ہیں کیوں دور ہو کے، میرے نیڑے آ کیوں ہیں جکدا کھلو کے؟ او آکھے میرا چیندا تیں ول قدم نہیں، میرا بد نصیباں دے کول آنا کم نہیں۔ آہدا ہے کہ میں واحد مقدر بناون دا ووٹ آں، مینوں بھل نہیں میں ہک کرنسی دا نوٹ آں۔ اچھا، آہدا ہے کہ میکوں محض کاغذ دا پرزہ نہ جانیں، تیں طاقت میری دی پڑھی نہیں کہانی۔ کئی بزدلاں توں میں سرکش مرائے، کئی بے شعورے چا منصف بنائے۔ ملزم مدعی تے عدالت وی آپ آں، جیہو جئے وی کیس ہن وکالت وی آپ آں۔ گناہگار جیہڑے ہن بری چا کریناں، جیہڑے بے قصور ہن چا پھاہے لویناں۔ جیندے کول ہوواں او انسان ول اے، جیہڑے میتھوں خالی اوندی وی کئی گل اے۔ تے کملے تے کوجھے دے انج داغ دھوناں، جے میں کول ہوواں تاں سکہ وی سونا۔ تے بندیاں نوں اوقات انج میں بھلاواں، چا غیرت سما کے بے شرمی جگاواں۔ تے حوا دی دھی نوں میں انج دا نچاواں، بھرا کولوں بھیناں نوں ویلاں دیواواں۔ آہدا ہے، میری ساری رونق بہاراں دے اندر، میری ساری رونق بازاراں دے اندر، میخانے دے اندر، بہاراں دے اندر۔ اے چنچل امنگاں، حیا تاب چہرے، ضعیفی دی ٹیک آں جواناں دے سہرے۔ حسیں مسکراہٹ تے خمدار گیسو، اے نیناں دا کجلا، اے جسماں دی خوشبو۔ اے ونگاں دا چھنکن گوری گوری بانہہ تے، اڈی مار ٹرنا اے فصلاں دے راہ تے۔ پزیباں دی چھن چھن تے سئیاں دے ہاسے، اے سب میری کھیڈ اے جینوں آواں راسے۔ نوٹ آہدا ہے کہ کئی میر صادق، کئی میر جعفر، میری کان مسلم پئے ہوندے نے کافر۔ تے امریکہ رشیا تے انج میرا سایہ ہے، میں انہاں دے در توں زمانہ پنایا ہے۔ اے ملکاں نوں آپس دے وچ چا لڑیندن تے مچھاں نوں تا دے کے اسلحہ وچیندن۔ ایہہ دنیا تے اپنا پئے سکہ چلیندن، مسلماناں توں ایہہ خدا پئے بلیندن۔ عرب دے ممالک وچیندے جو تیل اے، میری رات دن ایہہ وی کردے نیں سیل اے۔ انہاں نوں میں دتا چا انج دا سرور اے، نمازاں دی خیر اے تے شادی ضرور اے۔ ایہہ نوٹ اے، جتھے آہدا کہ میں ہونا۔ ہن ویکھنا اے کہ آہدا کہ جتھے میں نہیں ہوندا۔ آہدا اے کہ بئی دے وی کوئی نہیں میں ہوواں نہ جتھے۔ بئی دے وی کوئی نہیں میں ہوواں نہ جتھے، مجبور دھیاں دی ڈولی نہ اٹھے۔ بیماراں دے ہر پاسوں اٹھن جنازے، یتیماں بیواواں دے آون آوازے۔ تے آہدا اے کہ غریباں توں گو وئی نہ میں جند چھڈائی، انہاں بکھ تے ننگ اچ غیرت بچائی۔ او پچھلے مسلمان خوددار ٹر گئے، غریباں دے غمخوار سردار ٹر گئے۔ او عہد فاروقی دے سالار ٹر گئے، علی مرتضیٰ دے علمدار ٹر گئے۔ کالی کملی والے جو سرکار ٹر گئے، او منبع شجاعت دے جرار ٹر گئے۔ تے تیتھوں نہ عابد دے بالکل لکھیسن، پتہ نہیں حالات کے تائیں تھیسن۔ اک شعر ہے جی، اج دے مسلمان نوں مخاطب، کہ جس دینہہ دا رب نوں کنڈ کر کے کیتا توں معبود شیطان اپنا۔ جس دینہہ دا رب نوں کنڈ کر کے کیتا توں معبود شیطان اپنا۔ جے عمل کرن توں قاصر ہیں، توڑا آکھ تاں نہیں قرآن اپنا۔ تے کریں عابد حیلہ بن سکدا اے مڑ کربل دا میدان اپنا۔ جو مسجد اقصیٰ دے وین تاں سن، کجھ مسلم ویکھ ایمان اپنا۔ مسجد اقصیٰ دے وین تاں سن، کجھ مسلم ویکھ ایمان اپنا۔ تے ہر راز تے عقل دا ہتھ رکھ کے ہر جاگدی رات دے وانگ نبھا۔ ہر راز تے عقل دا ہتھ رکھ کے ہر جاگدی رات دے وانگ نبھا۔ جعفر صادق دی چال نہ چل، ٹیپو دی بات دے وانگ نبھا۔ تے اندرا جئے ظلم ایجاد نہ کر، بھنڈری عادات دے وانگ نبھا۔ تے ہٹلر دی عابد سوچ نہ بن، یاسر عرفات دے وانگ نبھا۔ فقیر بھاویں امیر ہووے، نہ کہیں دے پیریں زنجیر ہووے۔ وکیا ہویا کسے دا کوئی نہیں، وقار بندا اے ضمیر ہووے۔ دوست رسدے تے لڑدے رہندن، ایہہ ملدے رہندن، وچھڑدے رہندن۔ تے ساوے رکھاں توں خشک پتے، عجیب گل نہیں ایہہ جھڑدے رہندن۔ اک شعر ہے کہ ڈھٹھی بجلی ہائی بے رخیاں دی، غربا دے پتن تے گھر سڑ گئے۔ ڈھٹھی بجلی ہائی بے رخیاں دی، غربا دے پتن تے گھر سڑ گئے۔ تے اتوں ظلم ہویا کجھ چڑیاں دے، اتوں اڈدیاں اڈدیاں پر سڑ گئے۔ تے اکھیں لڑن توں عابد بھڑکی ہا، سارے عزم تے قائم صبر سڑ گئے۔ تے جھگی کے شے ہے اس نفرت وچ، میرے ملک دے صاحب صدر سڑ گئے۔ جھگی کے شے ہے اس نفرت وچ، میرے ملک دے صاحب صدر سڑ گئے۔ تے قطعہ اک جی کہ توں جام دیسیں ایمان دیساں، توں جام دیسیں ایمان دیساں، توں مسکراسیں میں جان دیساں۔ میں مولوی نہیں جو ڈھیر پی کے میخانے وچ ہی اذان دیساں۔ مہربانی۔ اک غزل۔ کہ نظر نہیں آیا، نظر دی مستی لکا کے ہر اک نگاہ توں پچھیا اے۔ نظر نہیں آیا، نظر دی مستی لکا کے ہر اک نگاہ توں پچھیا اے کہ جو ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ اے موسماں دے خدا توں پچھیا اے۔ ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ اے موسماں دے خدا توں پچھیا اے۔ تے گٹا دے روپ وچ زلف کالی اجے وی اوویں سنوردی ہوسی، جتھے وی اے۔ گٹا دے روپ وچ زلف کالی اجے وی اوویں سنوردی ہوسی۔ ہوسی سرے راہ جے کوئی ملیا اے، میں اوندی ہر اک ادا توں پچھیا اے۔ میں اوندی ہر اک ادا توں پچھیا اے، جو ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ تے میں تے ساون خوشحال جاتا اے، میرے وانگوں ہی روندا بیٹھا اے۔ میں تے ساون خوشحال جاتا اے، میرے وانگوں ہی روندا بیٹھا اے۔ ہوا پورے دی یا ٹھڈے ساہ ہن، ہوا پورے دی یا ٹھڈے ساہ ہن، چمن دی اجڑی فضا توں پچھیا اے۔ چمن دی اجڑی فضا توں پچھیا اے، جو ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ تے شعر اے کہ اودوں ڈیگر دے سائے ڈھلے، ٹر گئے سجن تے وت نہ ولے۔ اودوں ڈیگر دے سائے ڈھلے، ٹر گئے سجن تے وت نہ ولے۔ کیا عرش تے موجود کوئی نہ، ناکام ہو گئی دعا توں پچھیا اے۔ ناکام ہو گئی دعا توں پچھیا اے، جو ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ تے آخری شعر اے کہ تیری عابد خرید خاطر میں ساہواں توڑیں تاں ویچ چھوڑن۔ تیری عابد خرید خاطر میں ساہواں توڑیں تاں ویچ چھوڑن۔ تے کتنی قیمت اجے ہجراں دی، بازار وکدی وفا توں پچھیا اے۔ بازار وکدی وفا توں پچھیا اے، جو ساون آیا اے، او کیوں نہیں آیا؟ اے موسماں دے خدا توں پچھیا اے۔ سوچ خوابیدہ کو جاں بیدار کر، غافل نہ بن۔ سوچ خوابیدہ کو جاں بیدار کر، غافل نہ بن۔ قتل کر کے خود وفا کو بے وفا عادل نہ بن۔ اور ایک پروانے کے جل جانے سے شمع بجھ گئی، ایسا نہ ہو جائے ہمدم اپنا ہی قاتل نہ بن۔ گر اجازت ہو تمہیں، شعر قابل غور ہے، گر اجازت ہو تمہیں وہ خط سنائیں آپ کا، گر اجازت ہو تمہیں وہ خط سنائیں آپ کا، دیکھنا تم خود کہو گے چپ رہو جاہل نہ بن۔ دیکھنا تم خود کہو گے چپ رہو جاہل نہ بن۔ اور ذہن کے گنبد میں عابد گونجتی ہے یہ صدا، ذہن کے گنبد میں عابد گونجتی ہے یہ صدا، اے شعور زندگی مر جا مگر سائل نہ بن۔ قتل کر کے خود وفا کو بے وفا عادل نہ بن۔ میرے اک دوست ہن، انہاں دا اک شعر ہے کہ دل رات تیری یاد میں پھر بے قرار تھا، ناوک تیری نگاہ کا جو آر پار تھا، اور جوش جنوں جو کم ہوا، لی اپنی جب خبر، جوش جنوں جو کم ہوا، لی اپنی جب خبر، دامن تو تھا بدن پہ مگر تار تار تھا۔ اور جل تھل جو کر گیا کوئی بادل نہیں تھا یہ، جل تھل جو کر گیا کوئی بادل نہیں تھا یہ، میری طرح فلک پہ کوئی اشک بار تھا، ناوک تیری نگاہ کا جو آر پار تھا۔ اک ادم دا شعر ہے کہ دو قدم آج چل کے دکھلاؤ، دو قدم آج چل کے دکھلاؤ، کیوں لوگ قائل نہیں قیامت کے۔ دو قدم آج چل کے دکھلاؤ، لوگ قائل نہیں قیامت کے۔ اک ہور اس دا انتخاب ہے کہ تو کہاں تھا اخترِ غمزدہ، تو کہاں تھا اخترِ غمزدہ، تمہیں کچھ خبر تو ہوئی نہیں۔ تو خیالِ یار میں مست تھا، وہ ابھی یہاں سے گزر گئے۔ تو خیالِ یار میں مست تھا، وہ ابھی یہاں سے گزر گئے۔ میرے اک دوست اویس صاحب ہن، انہاں اک شعر پسند ہے کہ اس نے مجھے جو دیکھا تو پتھر اٹھا لیا، اس نے مجھے جو دیکھا تو پتھر اٹھا لیا، میں نے بھی خود کو جھوٹ کا پاگل بنا لیا۔